اسلام کی عظمت کے مینارے ہے صحابہ، گر چاند ہے آقا تو ستارے ہیں صحابہ، ہاں واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امامنا فی الدنیا والآخرہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ سیرت سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس ماشاءاللہ میرے تو قبل علماء کرام نماز مغرب تو ہون تک بڑے جاندار اور شاندار خطاب فرما چکے نے، اور میرے تو بعد حضرت مولانا حافظ قسیم صاحب حافظہ اللہ تعالی جو کہ تشریف فرمان ہے، حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب جو کہ تشریف فرمان ہے، اور خطیب پاکستان حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب انشاءاللہ مقررین اپنے اپنے وقت تے خطابات فرمان گے۔ کو میں گھنٹیاں گفتگو نہیں کرنی، توجہ تسی میرے بار رکھو، اللہ پاک تو نے جزائے خیر عطا فرمائے۔ حافظ شاہد دین اقبال صاحب حافظہ اللہ تعالی و دیگر مسجد انتظامیہ نمازی، میں دعا کرنا اللہ پاک اس کانفرنس نو مہینے تواڈے واسطے نجات دا سبب بنا دے۔ آپا نا کوئی مطلب آئے آنا تے ایویں بس رواجی تے بریلر تے کاروائی پوری کرن دی خاطر نہیں آئے، اے تربیتی نشستاں ہوندیاں نے، اسلام نو سکھن دیاں، دین نو سکھن دیاں، کوئی ہاسا مذاق نہیں ہوندا۔ اے مجلساں کانفرنساں بہت اہم حصہ ہوندا ہے دین دا۔ میں نو اسٹیج والوں انتظامیہ والوں آرڈر ہویا کہ میں تو انو صحابہ دا بھی تعارف کراواں اور اہل بیت دا بھی تعارف کراواں۔ ٹائم 40 منٹ انشاءاللہ دے اندر میں کور کرنا ہے، انشاءاللہ مختصر تعارف ہی ہونا ہے کیونکہ وقت تھوڑا ہے، علماء نو بھی ٹائم دینا ہے، اور اللہ کو دعا کرو اللہ پاک سانو سارے انو صحابہ اکرام اہل بیت دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ امت دے درمیان بہت بڑی خرابی پہ گئی ہے، کوئی ایسا طبقہ ہے جڑا کلہ اہل بیت نو منی جاندہ ہے، کوئی ایسا طبقہ ہے جڑا کلہ صحاب نو منی جاندہ ہے۔ الحمدللہ ایتھے میں یہ بات واضح طور تے بیان کرنا چاہاں گا، اے اسٹیج او وے جڑا نبی پاک دے صحاب نو بھی مند ہے، اہل بیت نو بھی مند ہے، اور تمام نبی علیہ السلام دے یاراں دا احترام کردہ ہے۔ اور یقینی بات ہے آکے نا بھابی سنی دیوبندی آکے نا دی مسجد ہے، اے بھابیاں دی آ سنیاں دی آ دیوبندیاں دی، مسجد نہ بھابیاں دی نہ سنیاں دی نہ دیوبندیاں دی، بولو سارے مسجد کی دا کار ہے۔ حکے دی نڑی تے بابے کٹھے نے بندے کٹھے نے تے جے مسجد دی واری آوے تے اپنا بھابی سنی کٹ چھڑنے ہیں۔ حکے دی نڑی تے کسے چنگن لگیا کیا بھی میں بھابیاں تے میں اور بریلوی نے حکا چنگیا تے دا جھوٹا میں کیوں چنگا، او تھے کچھ دوسرے دا جھوٹ بھی چنگی جان کے ساڑھے مسلمان، لیکن مسجد دی واری آوے تے بھابی سنی کرنے ہیں بہت ہی جمع ہونے دی سونے ہو مسجد تے مسجد رب دا کارے۔ دعا کرو اللہ سنیاں نو دیوبندیاں نو اللہ سارے نو قرآن حدیث تے جمع کر دے، آمین کہہ دیو۔ کدھر تھکے تھکے تے نہیں ماشاءاللہ۔ میں چونکہ دیکھو نا اپنے سامعین دا بھی خیال کرنا چاہیے ہے، یہ نہیں کہ مولوی صاحب آندے جانا واری پگتائی جانتے اگلے ستے رہن، یہ دین دی تبلیغ دی یہ بھی توہین ہے۔ جے تسی تھک پہ ہو تے آپ ہونے دعا کر چھڑنے ہیں، کی خیال ہے؟ تھکے تے نہیں ماشاءاللہ۔ قرآن دی دو چار خطبہ کو سنو گے نا انشاءاللہ، اللہ پاک تو انو سارے انو دنیا آخرت دیاں پناہیاں نصیب فرمائے۔ آپ فرماندے نے جدو اللہ دی رحمت اللہ تعالیٰ دا پیار آندہ ہے نا تے جدو کو دین دی مجلس ہوندی ہے تے دین دی مجلس دے اندر جدو آکے کو بیندہ ہے نا، عبداللہ کی ہو گیا پوتا، جدو دین دی مجلس دے اندر آکے کوئی بیندہ ہے نا تے اللہ دی رحمت انہاں نو ڈھانپ لیندی،
تے فرشتے کہندے نے یا اللہ انہاں نوں تے اجر و ثواب دواں گے تے ایک بندہ جاندا راہ جاندا نا اینوں کم سی جڑا دین دی مجلس وچ بندہ بیٹھا سی اے اونج ہی آگے نال بیٹھ گیا سی کانفرنس تبلیغی پروگرام یا اللہ ایدا کی کرنا ہے فرمایا جڑا آ گیا اندے تے اودا رنگ چڑھ گیا اے بھاویں کسے نوں کام نال ملن ہی آئے جاؤ ایندے اوتے بھی میری رحمت دا سایہ وے تے اینوں بھی میں معاف کر چھڑیا تے نبی علیہ السلام دی صحیح حدیث سے آپ فرماندے نے جڑا کو ایک ایت سکھن دی غرض نال مسجد وچ آ کے بہندا ہے نا مسجد وچ تے جدوں واپس جاندا ہے تے اللہ اونوں وڈے حج دا ثواب دے دیندا ہے تے انشاءاللہ اسی کئی وڈے حجاں دا ثواب لینا اج کہو انشاءاللہ اور میں دعا کرنا اللہ میری اس حاضری نو اور علماء دی تشریف آوری نو اور تساں دی تشریف آوری نو اللہ اپنی بارگاہ اندر قبول منظور فرمائے اور میں توجہ میرے وال میں کوئی توانوں کو زیادہ مطلب ازمائش چ نہیں پڑھا بیٹھے پہلے نمبر تے ذہن چ رکھو بھی صحابی کہندے کینوں نے صحابی بندہ نوٹ ووٹ لڑ کے نہیں بنتا کہ نوٹ لے کے ووٹ لے کے بندہ صحابی بن جائے نہیں صحابی او سن جنہ مرتبہ پا لیا تے اج کوئی نہیں کہہ سکتا میں صحابی ہاں جنہ حالت ایمان اندر سن صحابی دی تعریف ہے وے جنہیں حالت ایمان اندر سونے دا دیدار بھی کیتا تے حالت ایمان اندر سونے دا پیار بھی لیا اور او دی موت بھی ایمان تے ہوئی ہوئے انہوں کہندے نے صحابی تے جے صحابیت دا مقام جناب رشتہ داری دے بال بوتے نال ملدا تے ابو لہب تے ابو جہل کہندا میں صحابی لیکن میرے سونےو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے اپنے پیغمبر دے یاراں دا تذکرہ جو کیتا ہے فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے محمد میرے رسول نے صلی اللہ علیہ وسلم فرمایا والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم اکنا جناب پوے آواز مٹھی رکھو اونی کو رکھو جنہی ضرورت ہے کلے دو کلے دی آواز کھولن دی کوئی ضرورت ہے جزاکم اللہ میرے سونےوں ساؤنڈ بڑا سونا ہے بس آواز تھوڑی کو تیز نہ کرو آواز درمیانی ادھی کر دیو میرے سونےوں اللہ پاک فرماندے نے تے جڑے میرے نبی دے ساتھی نے کون ساتھی میرے پیغمبر دا ابو بکر میرے پیغمبر دا ساتھی عمر میرے پیغمبر دا ساتھی عثمان میرے پیغمبر دا ساتھی علی میرے پیغمبر دا ساتھی بلال میرے پیغمبر دا ساتھی طلحہ تے زبیر میرے پیغمبر دا ساتھی بدر والے میرے پیغمبر دے ساتھی احد والے میرے پیغمبر دے ساتھی خندق والے میرے پیغمبر دے ساتھی حنین والے میرے پیغمبر دے ساتھی اللہ پاک فرماتے نے ندیاں صفتاں کی نے فرمایا اشداء علی الکفار کافراں دے جناب معاملے اندر دین دی وجہ تو گرم نے انہاں نال گرم طبیعت نے اور دین دے واسطے اللہ پاک فرماندے نے رحماء بینہم آپس اندر انہاں دا بڑا پیار آپس اندر انہاں دی بڑی محبت آپس اندر انہاں دا بڑا پیار تے بڑی الفت ہر چمن چمن ہر کلی کلی او صدیق عمر عثمان علی زور لا چھڑو ہر چمن پڑھو ہاں میرنا ہر چمن چمن ہر کلی کلی او صدیق عمر عثمان علی او ایک میرے نبی دا یار پیارا او ایک میرے نبی دا ہم سفر او سونا عائشہ دا بابا ابو بکر جڑا نبی نال پھر گیا گلی گلی ہر چمن چمن ہر کلی کلی او ایک میرے نبی دا یار پیارا او جدا نام سن کمب دا کفر سی سارا او سونا عمر بہادر رب دا ولی ہر نگر نگر ہر گلی گلی ہر چمن چمن ہر کلی کلی پڑھو خاں صدیق عمر عثمان علی او سونا عثمان پیارا ذی النورین ہاں اے
میرے پیغمبر دے صحاب اے میرے پیغمبر دے جانثار او سونا عثمان پیارا ذنورین او بیعت کیتی جس دی سونے علی ہر چمن چمن ہر کلی کلی صدیق عمر عثمان علی اللہ فرماتے ہیں اے میرے نبی دے یار نے جبنا میرے پیغمبر دی خاطر اپنا تن من دن قربان کیتا ہے اپنا جناب مال بھی قربان کیتا ہے اپنی جاناں بھی قربان کیتیاں نے اپنا تن من دن حتیٰ کہ اپنا گھر بھی قربان کر دیتا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام دے جانثار غزوہ احد ایک میرے نبی دے صحابی دی نمی شادی ہوئی ہے تے میرے پیغمبر نے احد جنگ دا اعلان کر دیتا ہے تے دا نواں بیاہ ہویا ہے کسی دا دل کردا بھی نویں میں اپنی وہٹھی چھڈ کے ٹر جا کسی دا دل نہیں نہ کرے گا دعا کرو اللہ مڈیاں دے بیاہ کر چھڑے جنہاں دے کونی ہوئے ہن نہ کیا جے آمین کدھر قبول انہاں نوں بھی کسے آرے لگنا چاہیے بھی یہ نیٹ تے جناب فلماں تے ڈرامے ویکھدے رہن گے ساری زندگی دعا کرو اللہ ساڈے منڈیاں دی نیٹ تے کنجریاں تے ناچ تے گانیاں تو جان چھڑائے آمین کہو میرے سوڑیو میرے پیغمبر دا صحابی ہیں جدی نویں شادی ہوئی ہے ادھر کان دے اندر آواز میرے پیغمبر دی خود دی جنگ دی جان دی پہ گئی ہے میرے پیغمبر دے صحابی نے اپنی نویں دولن نو چھوڑ دیتا ہے تے پیغمبر دی آواز تے لبیک کہندے ہاں گھر دے دروازے تے باہر پہنچے ہے اے دی بیوی پچھوں مڑ کے ویکھ دی ہے اے سوچدا ہے کہ پتہ نہیں میری بیوی دے دین اندر خیال آیا ہوئے گا ہل ایک دن نکانوں نہیں گزریا تے میرا خامد چھڑ کے جا رہے ہے اے پیشا مڑ کے کہندانی اللہ دیئے بندیے پریشان نہ ہو بھی میں اللہ دے نبی دی آواز تے لبائی کہندیا جا رہے ہیں جے ملاقاتہ مقصود ہوئیاں تے اللہ نو منظور آ جانگا تے اے بیوی دی نبی دی صحابی آئے تے آکیں دیئے میرے سرتاج جا جم جم جا اللہ دے رستے اندر لڑن واسطے میں بے خودی تے اس وجہ تو پہیاں جے زندہ بچ کے آؤ گے تے ملاقاتاں ہو جان گیاں تے جے نہ آئے ہو تے کل حوض کوثر تے میں کھڑی تو اڈا انتظار کر دی پئی ہو مانگی ادھر میرے نبی دا صحابی انج لڑیا کہ حضرت حنظلہ شہید ہو گیا ہے رضی اللہ تعالیٰ عنہ کو میرے نبی علیہ السلام نو پتہ لگا سونے محبوبہ او تو اڈا صحابی جی دا حل کالی نکاح ہوئے آئے سونے محبوبہ شہید ہو گیا ہے او دی بیوی پردہ کر کے آئیے تے آکے کہندی ہے آخے سونے محبوبہ میں نو پتہ لگا میرا خامد حنظلہ شہید ہو گیا ہے تے میں تو انو ایک گال دی خبر دین واسطے آئیاں میرے خامد نے فرضی غسل کرنا سی تے میرے خامد نو کم از کم غسل ہی کرا لے آج تے میرے نبی فرماندے نے پتہ کرو حنظلہ دا جسم کدھر پہ ہے صحابہ نے بڑا تلاش کیتا حنظلہ دا جسم ہی نہیں لب رہا ادھر جبریل میرے محمد دے کوڑ آ کے کھڑا ہے صلی اللہ علیہ وسلم اگر محبوبہ پریشان نہ ہو وہ پریشان نہ ہو وہ اگر جبریل ساڑے جانثار دا جسم تے لاشا ہی نہیں لب رہا فرمایا سونے محبوبہ آج حنظلہ دا دین تو کٹ جانا حنظلہ دا دین تو مر جانا اللہ پاک نو اتنا پیارا لگائے اللہ نے او حنظلہ نو پردے اندر رکھ کے تے اللہ دے فرشتے حنظلہ نو جنتی پانی نال غسل دیندے پہنے حنظلہ نو جنتی پانی نال غسل دیتا جا رہا ہے تاں تو اڈیاں اکھاں تو پردے اندر حنظلہ دا جسم چلا گیا ہے سونے محبوبہ تو اڈے حنظلہ نو پتہ لگائے رب نے پہچانیا اللہ پاک فرمان دینے ہوئے میرے فرشتے ہو میرے بندے نے تے فرضی غسل بھی میری خاطر نہیں کیتا جاؤ انو دنیا دیا پانیاں دے نال غسل نہیں دینا جاؤ جنتی پانی لے جاؤ نا جنتی پانی لے جاؤ جا کے جنتی فرشتے
جنتی پانی نال غسل دیندے نے پہ تے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے جے توجہ میرے ول کرو آپ فرماندے نے آج تو بعد حنظلہ نہیں صدایا جائے گا حنظلہ غسیل الملائکہ دے نام نال صدایا جائے گا کی معنی غسیل الملائکہ دا جنو جنتی پانی نال جنتی فرشتیاں نے غسل دیتا ہے فرمایا اے او لوگ نے فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لہم مغفرۃ وَأَجْرٌ عَظِيمٌ اے میرے نبی دے جانثار جڑے صحابہ تے پھونک دینے انہاں نو ایک ایت ہی کافی ہے لہم پڑھو خیر لہم مغفرۃ تانوں رب دی سوچی پڑھو لہم مغفرۃ وَأَجْرٌ عَظِيمٌ اللہ فرماندے نے میں اپنے نبی دے یاراں دے گناہاں نو معاف کر دیتا ہے میں انہاں دیاں غلطیاں نو معاف کر دیتا ہے میں انہاں دیاں کمیاں بیشیاں نو معاف کر دیتا ہے ہائے ہائے پھر میں کیوں نہ محبت دے نال پیار دے نال جو کر کے دعوت دواں جندے باغ دا پھل صدیق یارو او جندے باغ دا پھل صدیق یارو او دے باغ نو میں سلام آکھاں او جیڑا فاروق اعظم دا دماد لوگو او دے خطاب نو میں سلام آکھاں او جیڑا جن نے عثمان نو دتیاں دو تیاں جن نے عثمان نو دتیاں دو تیاں او دے خطاب نو میں سلام آکھاں اور توجہ کرو جڑا علی نو اپنا پائی آکھے او دے خطاب نو میں سلام آکھاں او میرے سونے ہو میرے محبوب پیغمبر دے جانثار اور میں اپنے نبی دے یاراں دا کدا تذکرہ کراں میرے پیغمبر دا ایک یار جنتی ہے ہاں پھر میرے سونے ہو محبت دے نال قرآن سنو اللہ فرماندے نے میرا ابو بکر ایک دن میرے محبوب پیغمبر علیہ السلام دی بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ایک دن اللہ دے پیغمبر لیٹے نے آرام پہ فرماندے نے ادھر 14ویں دا چاند چمک رہی ہے ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرے تے نظر پائیے تے ستارے چمک دے پہنے میں کہ اللہ دے رسول کوئی تہاڈی امت دے وچوں کوئی ایسا بھی بندہ موجود ہے جدیاں آسمان دے ستاریاں دے برابر نکیاں نے آپ فرماندے نے عائشہ نہیں میری عائشہ ایک بندہ میری امت دا ہے جدیاں آسمان دے ستاریاں دے برابر نکیاں نے جدیاں آسمان دے ستاریاں دے برابر نکیاں نے انہوں عمر کہندے نے انہوں ماشاءاللہ فاضل نوجوان حضرت مولانا حافظ قسیم صاحب شیخوپوری صدر اہل حدیث یوتھ فورس ماشاءاللہ پنجاب تشریف لے آئے نے اللہ پاک انہاں دی آمد قبول فرمائے نعرہ تکبیر یار نعرہ پائی عبدالرزاق بھی آیا ہے کڑے ہو ماشاءاللہ نعرہ مار چھڑو نعرہ تکبیر علماء اہل حدیث حافظ قسیم صاحب ہون تسی دھیان میرے حال کرو سارے
میں چھڈاں گا تے واری انہاں دی آئے گی نا. دھیان میرے حل کرو. میرے پیغمبر فرماندے نے, اما عائشہ فرماندیاں نے, میں سوچیا سی میرے نبی میرے ابو بکر دا نام لین گے تے اما فرماندیاں نے سونے اما ابو پھر فرماؤ نا میرے ابو بکر دیاں نیکیاں دا کی حال ہے. فرمایا عائشہ عمر دیاں ساری رات ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے, تیرے ابو بکر دی کلی ہجرت والی رات دی نیکی ایک پاسے. میں صدقے تے قربان جاواں ادھر اللہ دا قرآن کی کہندا ہے. سونیو میں صحابہ دا تعارف کروایا تے اہل بیت دا بھی تعارف کرواواں تے گل ختم کر گئے. فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم. مومنہ دا سب تو پیارا قریبی رشتہ میرے پیغمبر نے فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ. جڑیاں میرے نبی دیاں بیویاں بن گئیاں او امت دیاں ماواں لگ دیاں نے. سیدہ خدیجہ مومنہ دی روحانی ماں ہے, سیدہ جویریہ مومنہ دی روحانی ماں ہے, ماریا قبطیہ روحانی ماں ہے, سیدہ جناب عائشہ صدیقہ مومنہ دی روحانی ماں ہے. میرے سونیوں زواج دے اندر اہل بیت دے اندر سارے انہوں پہلا بیویاں آندیاں نے. اے میرے پیغمبر دیاں کار والیاں, میرے نبی دیاں بیٹیاں, میرے نبی دیاں بیویاں. اللہ فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. اچھی کہہ دو سبحان اللہ. میرے نبی دے جتھے مریداں دا ذکر ہے اتھے پیر دا بھی ذکر ہے. تے پھر میں پیر دا ذکر کیوں نہ کراں. میرے آقا دیاں صفتاں پیکر دا زمانہ ہے. میرے آقا دیاں صفتاں پیکر دا زمانہ ہے. سب سوڑے تو سوڑا حسنین دا نانا ہے. سب سوڑا تو انو رب دا واسطہ میرے سوڑے ایتھے آؤ, ایتھے آجو. جڑا ایتھے آئے اللہ نو کعبہ شریف بکھایا ایتھے آجے. اب سانو بھی مچھر پہ چمڑ دے ایتھے آؤ. اللہ پاک تو نے جدا دے ایتھے سارے آؤ سوڑے ہو. اللہ پاک جو حافظ قسیم صاحب تشریف لے تسی ماشاءاللہ ہلدے جلدے کو نہیں پہ. آج پھر نیڑے آگئے ہو ہون نیڑے تے ہون پڑھو نا میرے نال میرے آقا دیاں صفتاں. سارے پڑھو تو انو اللہ دی قسم اچھی پڑھو. میرے آقا دیاں صفتاں جنوں کملی والے نال جمنہ پیارے ہو مجمع میں چوچی میرے نہ پڑھے. میرے آقا دیاں صفتاں پیکر دا زمانہ ہے. سب سوڑے تو سوڑا حسنین دا نانا ہے. قسم رب قسم اٹھائیاں نے, رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے. رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے. چہرہ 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 میرے آقا دا, چہرہ میرے آقا دا او جی میں حسن خزانہ. او پھوکی سبحان اللہ تے کہہ دے ہو چہرہ میرے آقا دا. میں پھر پڑھا او رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے. چہرہ میرے آقا دا کنا مٹھا جملہ انہیں لکھ تے کروڑ قیمتی نہیں جنی نبی دی نات دا جملہ قیمتی ہے. چہرہ
چہرہ میرے آقا دا او جویں حسن خزانہ اے چہرہ سب سونے تو سونا حسنین دا نانا اے او کیویں آکھاں چن ورگا جگ سارا جاندا اے او کیویں آکھاں چن ورگا جگ سارا جاندا اے میرے کملی والے دا چن وی دیوانہ اے میرے کملی والے دا چن وی دیوانہ اے میرے آقا دیاں پڑھو میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اے او میرے ابو بکر عمر دیاں کی شان میں سناوا اوے ابو بکر عمر دی کی شان میں سناوا میرے آقا دے قدماں وچ دوہاں دا ٹکانا اے میرے آقا دے قدماں وچ دوہاں دا ٹکانا اے اور میرے سونےو میرا ٹائم بھی مک گیا تے میرا مضمون بھی مک گیا مک گیا سونے ازواج دے اندر او اہل بیت دے اندر میرے نبی دیاں بیویاں لو میں آخری میرے پیغمبر دی ایک بیوی دا ذکر سنو اپنی روحانی ماں دا 5-4-7 منٹ اندر ذکر سنو تے میں گل ختم کر دیا میرے نبی دے بیت اہل بیت تے نہ ظالماں نے تہمت لا دیتی ہے ماں عائشہ دے کردار تے نہ بے ایمان نہ منافقاں نے تہمت لائی ہے میرے نبی دینے بھی روندے نے تے رات نو بھی روندے نے میرے محبوب پیغمبر علیہ السلام نو ایک دن ماں عائشہ رضی اللہ تعالی عنہا ذرا دل تھام کے 5-7 منٹ اپنی ماں دی غرمت دا واقعہ سنے جاندے عرضاں کر دیاں نے سونے محبوبہ جے اجازتاں دو تے میں اپنے ابو بکر دے گھر دے اندر چلی جاواں میرے نبی فرماندے نے عائشہ تینوں اجازت تے چلی جا اما فرماندیاں نے میرا دل ٹوٹ کر کے رہ گیا اگے میں اجازت منگنی تے نبی پاک نے فرمانا عائشہ کی کر نہیں جا کے عائشہ رہن دے کی کر نہیں جا کے اللہ دے نبی نے روکے آئی کوئی نہیں تے میں رون لگ پئی ادھر میرے نبی نمازاں روندے روندے پڑھاندے نے تے واپس آ جاندے نے دعا کرو شاءاللہ کسے دیاں بیٹیاں دے نجائز تہمت نہ لگ جائے تے بندہ سر چوک کے جین جو گئی نہیں گئندہ او سوڑیو ذرا خیال کرو کتھے کتھے انہا منافقہ نے میرے محمد نہیں ستایا تے کتھے کتھے تکلیفان نہیں دیتیاں صلی اللہ علیہ وسلم میرے نبی ایک دن مجمع مسجد نبی اندر لائی کھڑے تھے آپ فرماتے نے او میرے صحابہ منو سمجھ نہیں آمدی منو دسو منو کی کرنا چاہی دائے انہا منافقہ نے تے میرے گھر تک نو بھی معاف نہیں کیتا دسو مینوں کی کرنا چاہی دے کوئی گل کر دے تے کوئی گل کر دے ایک عرضہ کر دے محبوبہ تسی اما عائشہ نو طلاق دے دو اللہ تو انو بیویاں خور بڑیاں عطا کر دے گا میرے نبی دی نظر چلدی پیارے عمر دے رک گئی ہے فرمایا اوے عمر سونیا تو ہی بول دے اوہ تو بولنا ہے تے تیری بولی تے اللہ رائے تے قرآن دیا تو نازل کر دندائی ویخ تیرا نبی کننا پریشان ہے میرا شیر عمر اٹھیا اللہ دے نبی جی میں بہتیاں گلاں تے نہیں کردا بس میں نے ایک گل دا جواب چاہی دائے تسی اما عائشہ نال نکاح اپنی مرضی نال کیتا ہے یا رب دی مرضی دے نال کیتا ہے فرمایا عمر تینوں تے پتہ
پتہ ہے میں اپنی مرضی دے نال بولدا ہی کوئی نہیں. حضرت عمر نے تلوار میان وچوں باہر کڈ لئیے. توجہ عرضاں کردے نے محبوبہ بس کر دیو بس کر دیو. جڑا اج تو بعد ماں عائشہ صدیقہ دے کردار تے پھونکے گا میں مار کے تلوار دی گردن اڑا کے رکھ دواں گا. ھذا بہتان عظیم ھذا بہتان عظیم. سونے تے عائشہ دے کردار تے بڑا بڑا بہتان ہے. سونے ایک گل تے دسو جڑا رب اپنے نبی دے چہرے تے گندی مکھی نہیں بین دیندا نبی دے بستر تے گندی بی بی نو کن جان دے گا. میرے نبی فرماندے نے عمر اللہ تیرا بھلا کرے تو تے میرا داغامی دور کرتا ہے. میرے نبی چل دے اپنے سسرال دے دروازے تے پہنچے. میں گل مقاما اماں فرماندیاں نے روندیاں روندیاں اماں عائشہ کہہ دیو رضی اللہ تعالی کروڑ بار رضی اللہ تعالی عنہ میری تیری ماں عائشہ اے او اماں عائشہ جنہ دے بارے میرے پیغمبر فرماندے ہوندے سن اے میری عائش اے میری عائشہ جدوں تو میرے نال ناراض ہوندی اے مینوں پتہ اودوں بھی لگ جاندا ہے. جدوں تو خوش ہوندی اے مینوں پتہ اودوں بھی چل جاندا ہے. جدوں تو میرے نال ناراض ہوندی اے تو کہندی اے مینوں رب ابراہیم دی قسم ہے. جدوں تو میرے نال راضی ہوندی اے تو کہندی اے مینوں رب محمد دی قسم ہے. اماں فرماندیاں نے ماں عائشہ جڑی ایک منٹ اپنے پاک پیغمبر تو بغیر رہ نہیں سکدی. اج مینوں انے دن اللہ دے نبی دی جدائی دے اندر رہنا پیا گیا. اللہ دے نبی دروازہ کھڑکایا تے آپ فرماندے نے عائشہ جے کوئی غلطی ہو گئی تے مینوں دس دے میں اللہ کول معافی منگ لینا. ماں فرماندیاں نے زبر تے بندن ٹوٹ گئے تے میں روڑ لگ پئی. سونیا سارا جگ گل کردا پر تسی تے نہ کر دے. فرمایا عائشہ میں مجبور ہاں دس میں کی کراں. اماں فرماندیاں نے سونیا دسو میں انکار کراں کہ اقرار کراں مینوں سمجھ نہیں آندی. اج دسو میں کی کراں مینوں سمجھ نہیں آندی. اماں فرماندیاں نے سونیا میں تے گل کواں گی یوسف دے باپ دی گل میں کراں گی. فصبر الجمیل پڑھئے خواہ فصبر الجمیل اچھی پڑھئے فصبر الجمیل. دکھان دا علاج قرآن نسخہ دس دے بیمارانو. فصبر الجمیل ماں ٹر گئی جے تے قرآن دلاسا دندائے. فصبر الجمیل باپ چلا گیا جے تے قرآن دلاسا دندائے. فصبر الجمیل دنیا اندر غربت آ گئی ہے پریشانی دا سامنے تے قرآن کہندا ہے فصبر الجمیل واللہ المستعان علی ما تصفون. اما فرما دیا نے پاک پیغمبر دے چہرے تے پسینے دے اثار آنا شروع ہو گئے نے. میں کہ عائشہ نی تیرا کام بن کے آئی. عائشہ اللہ دے پاک پیغمبر دے جدوں وحی دے اثار شروع ہوندے سن پیغمبر دے چہرے تے پسینے دے اثار آ جاندے سن. اللہ دے پیغمبر دے چہرہ نوار تے پسینہ آ جاندا سی. ماں فرما دیا نے تھوڑے جے لمحے گزرے نے تے اللہ دے پاک پیغمبر اپنے پیشانی تو اپنے ہاتھ مبارک نالے پسینہ پیشاب کر دینے تے نال فرماندے نے عائشہ تینو مبارکاں ہوون عائشہ تینو مبارکاں ہوون. تیری عظمت تے حرمت تیری عزت دی خاطر اللہ نے محمد دا حرم دیکھ کے تیری عزت دے اندر سورت نور دیاں 18 تا نازل کر دیتیاں نے. اما فرما دیا نے میں روڑ لگ پئی. میں تے کدی سوچیا بھی نہیں سی کہ میں نمانی عائشہ دی عظمت دے اندر قرآن آوے گا. میں تے سوچیا سی بس جبریل نو اللہ وحی دے اندر خواب دے ذریعے اللہ پاک اپنے پیغمبر نو میری سچائی بیان کر دے گا. میری ماں رومان کہندی عائشہ اٹھ کے اپنے نبی دا شکریہ ادا کر. میں ایک منٹ اندر گل ختم کراں توجہ میرے بل کیجئے.
میں کہ نا میری اماں میں اس رب دا شکریہ ادا کرانگی جس رب نے میری عظمت دے اندر قرآن نازل کیتا ہے اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے پڑھئے اچھی جڑا سکی ماں اپنی روحانی ماں نال پت بن کے وکھاؤ نا جڑا پت بن کے اج بیٹھا اپنی ماں نال محبت دا اظہار کرے تے میرے نال پڑھے اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے امی عائشہ دی او جڑی ہر مومن دی ماں دی سے جڑی ہر مومن دی ماں دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی او طاہرہ مطہرہ منورہ دی سے او حبیبہ حبیب خدا دی سے او حبیبہ حبیب خدا دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی واہ عزت رب عطائی ہے عائشہ بیوی رب نے نبی دی بنائی ہے عائشہ بیوی رب نے نبی دی بنائی ہے تطہیر دی چادر تطہیر دی چادر تطہیر دی چادر جگمگ جگمگ پوری دنیا تے زیادی سے اچھی عظمت ہے پڑھا اچھی عظمت ہے پڑھئے ساری اچھی عظمت ہے امی عائشہ دی قال اللہ تعالی فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم وآخر دعوانا الحمدللہ رب العالمین.